پنج تن پاک دا میں بندیائی دے ڈھنگ اچ رہنا۔ اے سجناں دی پاروں ہر ویلے میں نیک امنگ اچ رہنا۔ ٹھگ باز دی سنگت دا عادی نہیں، لجپال دے سنگ اچ رہنا۔ اے جتھے ریت اے توڑ نبھاون دی، اسرار میں جھنگ اچ رہنا۔ مہربانی، بہت شکریہ۔ جتھے ریت اے توڑ نبھاون دی، اسرار میں جھنگ اچ رہنا۔ بہت شکریہ۔ کوئی دوہڑا کہ کوئی منہ تے سانگیوں مل ویندا اے تے کوئی رکھدا اے یاد کنڈیتا۔ اے بیکار نہیں جاندا جگ دے وچ چنگا کہیں دے نال وی کیتا۔ وڈے گھاٹے دیندا اے سنگتاں وچ، ہووے لگدا جے بدنیتا۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پانی یاد رکھیندا اے پیتا۔ شکریہ بھائی۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پانی یاد رکھیندا اے پیتا۔ تے بھائی رمضان باسط، اے جیڈے کر پیا ظلم غریباں تے مجبوراں، سہہ نہیں ونجنا۔ مہربانی، مہربانی، شکریہ۔ جیڈے کر پیا ظلم غریباں تے، بھائی عدیل، مجبوراں سہہ نہیں ونجنا۔ اے جدوں دس پئی تیرے آون دی، اسے راہ تے بہہ نہیں ونجنا۔ تے کیہڑا کرنا اے شرم شریکاں دا، تیرے قدمیں ڈھہہ نہیں ونجنا۔ اسرار میں کھاڈی نپ لیساں، تیری کاوڑ لہہ نہیں ونجنا۔ بہت شکریہ بھائی ملک ظفر عباس، بہت شکریہ۔ کہ جیڈے کر پیا ظلم غریباں تے مجبوراں سہہ نہیں ونجنا۔ اے جدوں دس پئی تیرے آون دی، اسے راہ تے بہہ نہیں ونجنا۔ تے کیہڑا کرنا اے شرم شریکاں دا، تیرے قدمیں ڈھہہ نہیں ونجنا۔ اسرار میں کھاڈی نپ لیساں، تیری کاوڑ لہہ نہیں ونجنا۔ بھائی مدر عباس، شکریہ جی۔ اور بھائی تکویم، جس گل دا دل اچ ڈر ہم، اوہ کم گیا آخر ہوئے۔ بھائی وارث، جس گل دا دل اچ ڈر ہم، اوہ کم گیا آخر ہوئے۔ اے جینوں ہر توں لگدا ودھ جاتا، اونوں ہور کسے دی روئے۔ اسرار میں جگ نوں دس چھوڑاں، تن ورتی میتھے جو اے، آپوں ڈاڈھے بشر دے سنگ رلاں، سدھا ساواں 300۔ آپوں ڈاڈھے بشر دے سنگ رلاں۔ مہربانی محترم۔ آپوں ڈاڈھے بشر دے سنگ رلاں، سدھا ساواں۔ مہربانی سر، شکریہ۔ سدھا ساواں 302 اے، تے اے ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ بھائی افضل، ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا ہاں، میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا بت اپنا، وچوں خود اسرار نہ لدھا۔ اسرار پھرولیا بت اپنا، بھائی چانا، وچوں خود اسرار نہ لدھا۔ اور دوہڑا اک جھنگ دا میں استاداں دے قدم تے رکھدا پیاں کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ بھائی تقی، مہربانی، شکریہ، بہت شکریہ۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ اے سسی ہکلاں مار کے آہدی آ، جھب یار بلوچا آ۔ سسی ہکلاں مار کے آہدی آ، جھب یار بلوچا آ ونج۔ اے تیتھوں نکھڑ کے میری نہیں نبھدی، دلدار بلوچا آ ونج۔ پیا ہجر مریندا ای تھاں مینوں، ہک وار بلوچا آ ونج۔ رل ویساں تھل دیاں ٹبیاں وچ، اسرار بلوچا آ ونج۔ بہت شکریہ بھائی اسماعیل باسط۔ رل ویساں تھل دیاں ٹبیاں وچ، اسرار بلوچا آ ونج۔ تے بھائی جانن، تیری بھوئیں تے اج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ تیری بھوئیں تے اج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ اے ڈھلی رت اچ کوئی نہ سائیں بنسی، نت کلیاں بہسیں یاد آساں۔ تنہائی دے ڈر توں ہر ویلے بے حد گھبراسیں یاد آساں۔ اسرار نوں جیندیاں نہ چھڈنا، ہتھ مل پچھتاسیں یاد آساں۔